السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارک وسلم علیہ کثیرا کثیرا۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وتوکل علی الحی الذی لا یموت وسبح بحمدہ وَكَفَى بِهِ بِذُنُوبِ عِبَادِهِ خَبِيرًا۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 27 صفر المظفر 1447 ہجری بمطابق 22 اگست سن 2025 خطبہ جمعۃ المبارک دا اج دا عنوان ہے بھروسہ اللہ تے کرو، توکل اللہ دی ذات تے کرو۔ توکل دا معنی ہوندا ہے ہر کم دی ڈور، ہر کم دا انجام اللہ دے سپرد کرنا، یعنی ہر معاملے اندر اللہ تے بھروسہ کرنا، اس دا نام ہے توکل۔ لیکن
بھروسہ یہ نہیں ہوندا کہ ہاتھ تے ہاتھ رکھ کے بہ جاؤ تے آکھو کہ اول تو لے کے آخر تک سارا کم ہن اللہ نے ہی کرنا ہے، بس یہ ہی نام بھروسہ ہے۔ نبی اکرم رسول معظم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت ایک صحابی آئے دور دراز علاقے تو اللہ دے نبی سونے نے پوچھیا، دریافت فرمایا کہ کادے تے آئے ہو؟ دسیا جی میں اونٹ تے آیا۔ آپ نے فرمایا اونٹ تیرا کتھے وے؟ عرض کیتا یا رسول اللہ میں چھڑ دیتا ہے پیلیاں دے اندر، آپ ہی چر چگ لے گا۔ میں اللہ دے بھروسے تے انہوں چھڑ دیتا ہے کھلا ہی۔ تو میرے پاک پیغمبر نے فرمایا اس نو بھروسہ نہیں کیا جاندہ، بھروسہ اے ہوندا ہے کہ پہلا او دا گوڈا بن تے پھر اللہ تے بھروسہ کر کے ہون اللہ اے دی حفاظت کرے گا۔ توکل اس کو کہتے ہیں کہ خنجر تیز رکھ اپنا، پھر انجام اس کی تیزی کا تو اللہ کے حوالے کر، اس دا نام توکل۔ اے نہیں کہ کام تے نہیں جانا، ڈیوٹی تے جان تو بھجنا ہے، جان چھڑانی ہے۔ تے جے کسے آکھیا وہی تو کمائیں گا نہیں تے کھائیں گا کتھوں، تے اگوں آندا ہے آپ ہی رب دے گا۔ بھائی انج کوشش کرن تو بغیر تے رب نہیں نہ دیندا، پھر آندے نے ہیلا کریے تے رب وسیلہ بناندا ہے۔ تو ساڈا کام ہے اللہ تے بھروسہ کرنا، اللہ تے توکل کرنا، اور جہدے تے توکل کرنا ہے او دے وچ کی خوبی ہونی چاہیے۔ اللہ نے ایک معیار دسیا توکل دا۔ اے جیڑی آیت میں پڑھی ہے نا سورہ فرقان ہے 19واں پارہ ہے، میرے رب نے توکل کرن دا ایک معیار دسیا ہے کہ اے خوبی جس ذات دے اندر ہووے اس ذات تے بھروسہ کرنا چاہیے۔ وہ کیڑی خوبی ہے؟ فرمایا توکل علی الحی الذی لا یموت، وتوکل علی الحی الذی لا یموت، وسبح بحمدہ وکفی بذنوب عبادہ خبیرا۔ اللہ فرماندے نے توکل بھروسہ کر علی الحی الذی لا یموت، اس زندہ تے بھروسہ کر جس زندہ نو کدے موت آنی نہیں۔ اے جے توکل کرن دا معیار۔ زندہ تے بڑے نے پر سارے زندہ او زندہ نے کہ جنہ مر بھی جانا ہے، ایک زندہ ایسا ہے جنہیں کدے مرنا نہیں، وہ کون ہے؟ کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ سارے زندہ نے مر جانا ہے، ایکو زندہ ہے جنہیں مرنا نہیں، وہ کون ہے؟ هو الحی، هو الحی لا الہ الا هو فادعوہ مخلصین لہ الدین، الحمد للہ رب العالمین۔
سارے زندہ نے مر جانا ہے پر ایک زندہ ہے جنہیں مرنا نہیں، وہ کون ہے؟ اللہ لا الہ۔ دل کردہ قرآن سنتے؟ میرا تو بڑا دل کردہ سنانتے۔ ساریاں بیماریاں دا علاج یہ وے کی آندے، اور صرف جسمانی بیماریاں دا نہیں، روحانی بیماریاں دا علاج بھی قرآن ہے۔ قرآن پڑھیے سارے دکھ ٹر جاندے۔ یہ تجربہ جے تجربہ، اور کدا؟ میرا اپنا ذاتی تجربہ تو انہوں دس رہا۔ اللہ قرآن پڑھن دی تے سنن دی توفیق عطا فرمائے، تے سمجھن دی تے سمجھان دی توفیق عطا فرمائے، عمل کران دی تے آپ کرن دی توفیق عطا فرمائے۔ کون زندہ ہے جنہیں مرنا نہیں؟ ہر بندے مر جانا ہے۔ کی آندے؟ ابے بھی بولو تے صحیح، کدے ابے نہیں مرنا؟ ابے بھی مر جانا ہے، اماں بھی مر جانا ہے، بھراواں بھی مر جانا ہے، بھیناں بھی مر جانا ہے، پتراں بھی۔ تے جڑے مرن تو بچن واسطے گاڑ کھلارے نے اونا بھی۔ کنے نہیں مرنا؟ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عندہ الا بإذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما وہو العلی العظیم۔ آ زندہ جے جنہیں مرنا نہیں۔ ہر رشتے نے مر جانا ہے، ہر شے نے تباہ ہو جانا۔ ساڈا بھروسہ صرف رشتیاں تے نہیں، کئیاں دا بھروسہ شیواں تے بھی ہے۔ پیسہ ایک شے وے، دولت ایک شے وے، کئیاں دا دولت تے بھروسہ ہے، دولت ایک شے وے، کئیاں دا سرمایہ تے بھروسہ ہے، سرمایہ ایک شے وے۔ اللہ اکبر۔ کئیاں دا اصلے تے بھروسہ ہے، اصلہ ایک شے وے۔ بندیاں بھی مر جانا ہے تے شیواں بھی فنا ہو جانا ہے، رہنا کنے میں وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الجلال والإکرام۔ اس رب زندہ رہنا ہے جیڑا ذو الجلال والإکرام ہے، بڑے روب والا بھی ہے تے بڑی عزت والا بھی ہے۔ اللہ اکبر۔ تو بھروسہ او دے تے کرنا ہے کہ جیڑا زندہ ہے۔ اللہ دے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی، اللہ ذوالجلال والاکرام اپنے پاک پیغمبر نو ایک حکم ارشاد فرما رہے نے۔ اللہ فرماندے نے، اے میرے پیغمبر سونیاں، اے میرے پیغمبر، اے جڑے دوروں دوروں تواڈے صحابہ کرام آئے ہوئے نے، اے میرے پیغمبر سونیاں، انہاں کولوں کوئی غلطی ہو جائے فاعف عنہم، انہاں نو معاف کر دیا کرو، واستغفر لہم، تے اللہ کولوں بھی انہاں واسطے معافی منگیا کرو، اور
वशाविरहुम फिल अमर, अपनिया मशवरियां दे अंदर, अपनिया गल्लां दे अंदर इन्हां कोलों मशवरा भी लिया करो। जेड़ा कानून पास करना होवे है मेरे पैगंबर अपने यारां नाल मशवरा कर लिया करो। फाइज़ा अज़मता, ते जदों किसे गल नूं तय कर लवो, जदों किसे गल दा अज़म कर लवो, फतवक्कल अलल्लाह, ऐ मेरे नबी सोनिया जदों किसे गल दा अज़म कर लो ते भरोसा अल्लाह ते करया करो। पहला आपस विच बह के किसी काम का मशवरा कर लिया करो, फिर जदों उन्होंने अमली जामा पान लगो ना ते फिर अल्लाह दे भरोसा करया करो कि या अल्लाह ऐ काम असी करन लगे हाँ ते तवक्कल ते भरोसा तेरे ते वे। अल्लाहु अकबर कबीरा। ये अल्लाह जुल जलाल वल इकराम अपने महबूब नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नू हुक्म इरशाद फरमा रहे ने। अल्लाहु अकबर कबीरा। ये मेरे पैगंबर सोने दी ज़ाते गिरामी है, ये मेरे पैगंबर सोने दा आला मुकाम ते आला मनसब है। किते अल्लाह इंज करके कहंदे ने, ऐ मेरे पैगंबर व इन तवल्लौ, सूरत तौबा आ गई है, सूरत तौबा दी आखिरी आयत है। फरमाया व इन तवल्लौ फकुल हस्बी अल्लाह ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। मेरे पैगंबर इन तवल्लौ, अगर तेरे तो मुँह फेर लेंदे ने मुशरक लोग या मुनाफक लोग, ऐ मेरे पैगंबर जे तेरे नेड़े नहीं लगदे तेरे तो मुँह फेर लेंदे ने। वा इन तवल्लौ, जे मुँह फेर लेंदे ने तू कह दे हस्बी अल्लाह, तुसी नहीं मनदे ते ना मनो, मैनू अल्लाह ही काफ़ी है। कुल कह दियो हस्बी अल्लाह, मैनू अल्लाह ही काफ़ी है। ला इलाहा इल्ला हू, ओ अल्लाह जिदे तो इलावा मबूद कोई नहीं। अल्लाहु अकबर। अलैहि तवक्कल, तो मेरा भरोसा वो देते ही है। ऐ मेरे पैगंबर ऐलान करो। की ऐलान करना है? पहले नंबर ते आखो मैनू अल्लाह काफ़ी है, हस्बी अल्लाह। दूसरे नंबर ते ला इलाहा इल्ला हू, ये ऐलान करो कि ओदे तो सिवा कोई माबूद नहीं। और तीसरे नंबर ते आखो अलैहि तवक्कल, तो मेरा भरोसा मेरा तवक्कल ओदे ते ही है। और याद रखना जिदे ते गरीबी गुरबत छाई हुई है और हकीकी मानिया दे अंदर सारे रिश्तेदार ओदे तो मुँह फेर गए ने, यार बेली नज़र नहीं मिलाते, आंदे ने टूट जाता है गरीबी में जो रिश्ता ख़ास होता है, पराए अपने बन जाते हैं जब कुछ पास होता है। एक पंजाबी वाला भी कहता है, रहन देना सी, एक पंजाबी वाला भी कहता है, आंदा रोगां विचों रोग अवला, ओए जिसदा नाम गरीबी, रोगां विचों रोग अवलड़ा, ओए जिसदा नाम गरीबी, ओए कंड वखा के लंघ जांदे ने रिश्तेदार करीबी। अल्लाहु अकबर। जे गुरबत का गलबा है और सारे मुँह फेर गए ने, ना कोई रिश्तेदार नज़र मिलांदा है ना कोई यार नज़र मिलांदा है, आख्या करो हस्बी अल्लाह ला इलाहा इल्ला हू। नहीं नज़र मिलांदे ते खसमां नूं खाओ,
की आंदे आंदे ने कोई मरासी सी ना, वो पहला गरीब हुंदा सी, गलियां चों लंघदा, सारे हकारत दियां नज़रां नाल वेंदे। एक वेला आया उहदे कोल पैसा आ गया, वाह वाह, हर बंदे ने आखना अस्सलाम वालेकुम, उस अगों जवाब देना मैं घर जाके कह देंगा। एक होर गली चो लंघिया, एक होर बंदा आंदा अस्सलाम वालेकुम, आंदा मैं घर जाके कह देंगा। अखीर को चौथे पंजवें दिन किसी पुछ ही लिया भी असी सलाम लेने हाँ, सलाम का जवाब होंदा है वालेकुम सलाम, तू आना मैं घर जाके कह देंगा, एक ही जवाब है। आंदा सलाम मैनू ते नहीं आंदे, सलाम पैसिਆਂ ਨੂੰ आंदे हो ते वो घर पै ने जी, सलाम ते पैसिਆਂ ਨੂੰ आंदे हो तुसी ते वो घर पै ने, उन्होंने जाके मैं सलाम आख देंगा, तुहाडा मैनू कौन सलाम आंदा है। अल्लाह अकबर। हाँ हाँ, तो जदों गरीबी छा जाए आख्या करो, एक तो प्रॉपर अल्लाह के पैगंबर ने दसिया ना, सुबह 7 वारी और 7 वारी शाम नू नमाज तो बाद जो अज़कार ने उन्हां विच खसूसी तौर पे जिक्र है। लेकिन अगर इस कैफियत विचों तुसी गुजर रहे हो, सुबह शाम तो इलावा भी ये जिक्र करया करो, हस्बे अल्लाह ला इलाहा इल्ला हुवा अलैहि तवक्कलतु व हुवा रब्बुल अर्शिल अज़ीम। अल्लाह अकबर। अल्लाह जुल जलाल वल इकराम दे एक अजीम शान पैगंबर ने साढ़े कोल नमूना, साढ़े कोल सैंपल है, रोल मॉडल है। तो अंबिया अलैहिमुस्सलाम दियां ज़ातां ने, वो अंबिया अलैहिमुस्सलाम वाल असां वेखना है, गौर करना है कि नबियां ने भरोसा किहदे ते कीता है। अल्लाह अकबर। इक्को ही पैगंबर दी मैं तुहाडे सामने गल करना चाहना। ओ पैगंबर एक नहीं बल्कि दो ने, दोवें बाप बेटा ने। बाप हज़रत याकूब अलैहिस्सलाम ने और बेटा हज़रत यूसुफ सिद्दीक अलैहिस्सलाम दी ज़ाते गिरामी है। केड़ा जुल्म अल्लाह दे पैगंबर हज़रत यूसुफ अलैहिस्सलाम ने नहीं सीखिया, नहीं सहया अपनी जान ते। अल्लाह अकबर कबीरा। भरावां ने खूह विच सुट दिता है, लेकिन भरावां जदों खूह विच सुटिया है, मेरे रब ने उथे ही अपने पैगंबर ते वही नाज़िल कर दी और इरशाद की फरमाया है, व औहैना इलैहि लतुनब्बिअन्नहुम बिअम्रिहिम हाज़ा व हुम ला यशऊरून। मेरे पैगंबर यूसुफ सोनिया, जेड़ियां तेरे भरावां ने तेरे ते ज़्यादतियां कीतियां ने, मैं रब वेला लियावांगा कि तू ये ज़्यादतियां अपने भरावां नूं आपे ही दसेंगा। ये सारियां खबरां जिन्ना जिन्ना हालात चो सोनिया तू गुजर रहा है ना, ये सारे हालात वाक़यात तू अपने भरावां नूं आप दसेंगा। ऐ मेरे पैगंबर यूसुफ परेशान नहीं होना। अल्लाह अकबर कबीरा। खूह विचों निकले, अजीज़े मिस्र दे घर पहुँचे, अजीज़े मिस्र दे घरों निकले, जेले पहुँचे, जेलों निकले, अल्लाह ने मिस्र दा तख्त अता कर दिता है। अल्लाह अकबर। हुण मिस्र दे तख्त ते बैठे हुए ने ते ओ जुल्म करन वाले जो कोई बेगाने नहीं, यूसुफ अलैहिस्सलाम दे महल्लेदार नहीं, बल्कि कौन ने? सके वीर। कौन ने? सके भरा यूसुफ पैगंबर दे। अल्लाह अकबर कबीरा। कैद ने मजबूर कर दिता कि चलिए मिस्र दे बादशाह कोल ते जाके को तरला मारिए, को गल्ला शल्ला लैके आइए। अल्लाह
اللہ اکبر کبیرہ۔ اللہ ذو الجلال والاکرام دا قرآن نقشہ کھچدا ہے، فرمایا وجاء اخوۃ یوسف فدخلوا علیہ فعرفہم وہم لہ منکرون ولما جہزہم بجہازہم اللہ اکبر ولما جہزہم بجہازہم قال ائتونی بأخ لکم من نبیکم الا ترون انی اوفی الکیل وانا خیر المنزلین وَإِن لَّمْ تَأْتُونِي بِهِ فَلَا كَيْلَ لَكُمْ عِندِي وَلَا تَقْرَبُونِ۔ غلہ لین واسطے آئے، میں انتہائی مختصر انداز دے اندر حضرت یزدانی شہید رحمت اللہ علیہ دے بقول چوتھے گیر تے چل کے جی میں انتہائی اختصار نال تہاڈی خدمت دے اندر چیدہ حالات و واقعات پیش کر رہے ہیں۔ غلہ لین واسطے گئے، لیکن یوسف علیہ السلام نے اجے دسیا نہیں کہ میں اوہ یوسف ہاں جدے تے تسی ظلم ستم کرتے رہے ہو۔ اللہ اکبر، دسیا اے ہوئی پتہ ہے کہ بس اے عزیز مصر ہے، غلہ تے دے دیتا، لیکن پوچھیا وہی کوئی تہاڈا ہور بھی بھرا ہے کہ نہیں؟ جی ساڈا ایک ہور بھی ویر ہے، او دا نام بنیامین ہے، ابا جی او دے نال محبت بڑی کردے نے، ساڈے نال انہاں آن دتا ہی نہیں۔ تے یوسف علیہ السلام کی آندے نے اگلے پھیرے جدو آؤ گے تے انہوں بھی لے کے آیا جے۔ اللہ اکبر کبیرہ، جے انہوں لے کے آؤ گے تے میں غلہ بہتا دیاں گا، تے جے نہ لے کے آئے تے میرے اللہ غلہ بھی کوئی نہیں، تے تواڈے واسطے لفٹ بھی کوئی نہیں۔ مطلب میرے ال نہ آیا جے پھر۔ اللہ اکبر کبیرہ، ہن جا کے اپنے ابا جی نو یہ ہوئی پیغام حضرت یوسف یعنی عزیز مصر دا بھراواں نے سنایا۔ بھراواں نو نہیں پتا اے عزیز مصر وہ ہوئی ہے۔ فرمایا فلما رجعوا الى ابیہم قالوا یا ابانا منع منا الکیل فارسل معنا اخانا نقتل وانا له لحافظون۔ ساڑھے پرا بنیامین نو ساڑھے نال ابا جی کلو، عزیز مصر نے مطالبہ کیتا ہے تے ایک پہلی گل ہے کہ اسی غلہ بھی لے کے آواں گے، نقتل غلہ بھی لے آواں گے، اور دوسرے نمبر تے وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ، اسی حفاظت بھی کران گے۔ اللہ اکبر۔ تے یعقوب علیہ السلام کی کہیں دینے قَالَ هَلْ آمَنْتُكُمْ عَلَيْهِ إِلَّا كَمَا أَمِنْتُكُمْ عَلَىٰ أَخِيهِ مِنْ قَبْلِ فَاللَّهُ خَيْرٌ حَافِظًا وَهُوَ أَرْحَمُ الراحمین۔ آندے ہو یوسف بنیامین نو اسی لے کے جاواں گے، حفاظت کران گے، اونج دی کرو گے جی میں یوسف دی کیتی ساجے۔ حل آمنتکم علیہ، کیا میں اس بنیامین دے بارے تواڈے تے انج کر کے بے خوف ہو جاواں؟ الا کما امنتکم علی اخیہ من قبل، جی میں بنیامین دے بھرا دے بارے میں بے خوف ہو گیا سا ادو پہلا۔ اچھا پترو پھر لے جاؤ، فاللہ خیر حافظا، اللہ اکبر، چنگی حفاظت کرن والا تے اللہ ہے، بہترین حفاظت کرن والا کون ہے؟ پھر یقین بنا لو، عقیدہ بنا لو،
کہ دنیا تیرے نقصان کرن تے تل جائے کوئی کچھ نہیں کر سکتا جے رب نہ چاہے، تے جے ساری دنیا تیری خیر تے تل جائے رب خیر نہ کرنا چاہے کوئی تینوں نفع نہیں پہنچا سکتا۔ اللہ اکبر۔ بنیامین نو یعنی اپنے باپ یعقوب علیہ السلام نو اعتماد وچ لیا کے بنیامین نو لے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ بادشاہ دے دربار دے اندر جو بنیامین دی اور عزیز مصر یعنی یوسف علیہ السلام دی ملاقات ہوئی اور جو اونا دا آپس دے اندر ایک ایموشنلی طور تے مکالمہ ہویا، میں او دی طرف نہیں جانا چاہتا۔ اللہ اکبر کبیرہ۔ یوسف علیہ السلام نے اپنے خادماں نو اپنے درباریاں نو کہہ کے اپنا خاص ایک سونے دا برتن، پانی پین والا یا غلہ ناپن والا پیمانہ سونے دا یوسف علیہ السلام نے بنیامین دے بورے وچ رکھوا دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سارے بھرا جدو جان لگے بنیامین نو یوسف علیہ السلام نے ایک حکمت عملی دے تحت اپنے کول رکھ لیا ہے۔ اللہ اکبر۔ ہن جدو جناب بنیامین نو یوسف علیہ السلام نے رکھ لیا، گھر گئے جا کے ابا جی نو دسیا، ابا جی تواڈے بنیامین تے چوری دا کیس پی گیا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ہن یعقوب علیہ السلام نے اپنے پتراں نو گھلیا۔ اللہ اکبر۔ فقال یا بنیا، اے میرے او پترو جاؤ ذرا دوبارہ بادشاہ کول جاؤ، پر اوویں جانا جی میں ہدایت دیاں گا۔ اچھا ابا جی کی ہدایت ہے؟ پہلے نمبر تے فرمایا میں تانوں ایک چٹھی لکھ کے دینا، او چٹھی لے جاؤ۔ تے دوسری ہدایت وے وقال یا بنی لا تدخلوا من باب واحد۔ آکھو سبحان اللہ۔ قرآن دی سمجھ آندی جے نا، پھر محبت دا مظاہرہ کرو نا، آکھو سبحان اللہ۔ وقال یا بنی لا تدخلوا من باب واحد وادخلوا من ابواب متفرقہ وما اغنی عنکم من اللہ من شیء ان الحکم الا للہ علیہ توکلت۔ اے جے موضوع دی گل، علیہ توکلت علیہ توکلت وعلیہ فلیتوکل المتوکلون۔ اے میرے بیٹیو جانا جے نہ ہون شاہ مصر دے دربار وچ، ہاں جی ابا جی جانا ہے۔ فرمایا لا تدخلوا من باب واحد، جدو بادشاہ دے دربار وچ داخل ہون لگو تے ایک بوئیوں نہ وڑیا جے، ایک دروازیوں داخل نہ ہویا جے۔ انج سمجھو نا کوئی سیالکوٹی دروازیوں ٹر جائے، کوئی ایمن آبادی دروازے ٹر جائے، اور کیڑے کیڑے دروازے نے گجراں والے دے؟ جی لاہوری دروازہ۔ اللہ اکبر۔ آندے نے 12 دروازے نے، میں 12 دروازے یاد نہیں کیتے، میں آنا اللہ سانو 8 دروازے والی تھان تے داخل کر۔ کیوں بھی سمجھ آئی جے نا؟ اللہ سانو سارے 8 بوئیں والی جگہ تے داخل کر۔ اللہ اکبر۔ اے میرے پترو ایک دروازے نہ جایا جے، الگ الگ وکھرے وکھرے دروازیاں وچوں چلے جایا جے۔ کی وجہ ہے؟ مفسرین کہندے نے یعقوب علیہ السلام دے پتر سونے جوان تے نبی دے پتر، سونے جوان تے نبی دے پتر۔ یعقوب علیہ السلام کہندے نے پترو
वखरे वखरे दरवाज़ों जाया जे किते एक दरवाज़ों एक जाओ बयक मुश्त तुसी दाखिल हो वो कोई वेखन वाला तुहानू वेखे ते किसी दी नज़र ही ना लग जाए। ला तदखुलू मिन बाबिन वाहिदिन वदखुलू मिन अबवाबिन मुतफर्रिका। जुदा जुदा वखरे वखरे दरवाज़ियां जो दाखिल होया जे। वमा उगनी अनकुम मिनल्लाहि मिन शै। उंज पुत्रो जे रब तुहानू कोई नुकसान पहुँचाना चाहे तो मैं नबी हो के भी तुहानू नहीं बचा सकता। इनिल हुक्म इल्ला लिल्लाह। बादशाही ते उस कल्ले अल्लाह दी है। अलैहि तवक्कल तो मेरा भरोसा भी ओहदे ते ही है। ए वेखो पहला हदायत दे दी है कि पुत्रो इंज करया जे, फिर आख्या कि भरोसा मेरा ओहदे ते ही। ਇਹਦਾ मतलब ये कि घर बैठिया अल्लाह ते भरोसा नहीं करना, को हिल जुल करनी है फिर भरोसा करना है। अल्लाह अकबर। वो गल बनी है ना कि आंदा मैं नहीं जाना किधरे, कमाना शमाना नहीं, आप ही अल्लाह देगा। मकान की छत ते टुर गया, बनेरे नीवे सन, डिग पिया। अल्लाह अकबर। महल्ले दियां बीबियां कट्ठियां हो गई, नहीं लियाओ नहीं इनू दुध पियाओ, नहीं इनू घ्यो पियाओ, नहीं इनू हल्दी वाला दुध पियाओ, इनू फलानी शै खवाओ, इनू सेब कट के दिओ। अल्लाह अकबर। अखीर होश च आया, आंदा रब्बा सोनिया वाकई तू देंदा तो है में, पर लत्तां बावां तुड़ा के ही देना, लत्तां बावां तुड़ा के ही देना। अल्लाह। इंज दा भरोसा नहीं करना, पहला उठना है, हिल जुल करनी है, ओहदे च बरकत, हरकत तू कर, बरकत रब पैदा करेगा। बेटा वखरे वखरे बोयों जाया जे, उंज अल्लाह किसी शै दा तुहानू कोई नुकसान पहुँचाना चाहे तो मैं बचा नहीं सकता, क्योंकि वो बादशाह है। अलैहि तवक्कल तो मेरा भरोसा भी ओहदे ते ही है। व अलैहि फलयतवक्कलिल मुतवक्किलून। सारियां भरोसा करन वालियां नू चाहिदा है कि ओहदे ते ही भरोसा करन। अल्लाह अकबर। ये वखरे वखरे दरवाज़ों अजीज़े मिस्र दे दरबार च पहुँचे, जांदियां अपने बाप की चिट्ठी पेश की थी। वो चिट्ठी याकूब अलैहिस्सलाम ने की लिखी है। बाबा जी अब्दुल सत्तार दी रूह तड़पी, फरमांदे की ने, पढ़ बिस्मिल्लाह कलमे उठावा, पढ़ बिस्मिल्लाह कलमे उठावा ते लिखा सलाम तो सानू। ऐ शाह मुल्क मिस्र दे वाली, तेरा नाम नहीं याद असानू। जिस पुत्र दा नाम चाई चाई आप यूसुफ रखे, अज की आंदे ने पुत्र ए अजीज़े मिस्र, तेरी नरम दिली दियां धुम्मां ते बड़ियां सुनियां ने, पर तेरा नाम नहीं आउंदा। ते जे गैब जानते होंदे ते आंदे, गैब भी जानन ते आखण तेरा नाम नहीं आउंदा, ये तो बई सीधा सीधा झूठ नहीं, ते पैगंबर झूठ नहीं बोलता। ये वाकया भी ज़हन च रखना कि पैगंबर ने आख्या तेरे नां दा मैनू नहीं पता, तो फिर ये भी आखना कि पैगंबर इल्मे गैब जानदा है, ये पैगंबर ते बुहतान है। अल्लाह इस अकीदे दी इस्लाह दी तौफीक अता फरमाए। पैगंबर गैब नहीं जानते, कौन जानदा है? सिर्फ अल्लाह। कौन जानदा है? सिर्फ अल्लाह। पढ़ बिस्मिल्लाह कलमे उठावा, मैं लिखा सलाम तो सानू। ऐ शाह मुल्क मिस्र दे वाली, तेरा नाम नहीं याद सानू। मैं
فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری تے خط دا مضمون کی ہے شروع کتھوں ہوندا ہے آندے نے ہوراں نو ہوری دی انے نو ڈنگوری دی اول یوسف دل بر جانی اول یوسف دل بر جانی میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑاں کھادا ہے میرے دل دا جانی لو پجیا ایک کرتا اس دا ایک میرے کول نشانی تے جو کچھ اس دے بورے وچوں نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین ساڈا اللہ اکبر ہن بھراواں دے بھانے عزیز مصر چٹھی پڑھ رہا ہے اپنی رعایا دی پر حقیقت ہے پتر چٹھی پڑھ رہا ہے اپنے پیو دی اللہ اکبر تے لکھن والے نو کوئی نہیں پتا میں پتر نو پیا لکھنا لکھن والے نو یہی ہے کہ میں عزیز مصر نو لکھنا کی درد ہون گے جدو یوسف نے پڑھی ہوئے گی نالے پڑھ دے ہون گے نالے چم دے ہون گے نالے اکھاں تے لاندے ہون گے نالے آنسو بہان دے ہون گے پڑھ بسم اللہ کلمے اٹھاواں تے لکھاں سلام تو سانو اے شاہ ملک مصر دیا والی تیرا نام نہیں یاد سانو میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا جد مبارک میری اول یوسف دل بر جانی میری اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں مڑ کے آیا مینوں اس دی خبر نہ کائی جنگلاں وچ بگیاڑاں کھادا ہے میرے دل دا جانی لو پجیا ایک کرتا اس دا اج میرے کول نشانی تے جو کچھ اس دے بورے وچوں نکلیا مال تو ساڈا اے کم بنیامین نہیں کیتا ہے یقین ساڈا اللہ اکبر تو یعقوب علیہ السلام نے کیا کیا پترو جایا جے وکھو وکھ دروازیاں چوں اونج اے وے کہ میں توانوں اللہ دے بھیجے کسے نقصان تو بچا نہیں سکدا کیونکہ ان الحکم الا للہ بادشاہی کلے اللہ دیے تے میں کی کرنا علیہ توکل تو میرا بھروسہ تے اللہ تے ہی ہے وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ ساریاں بھروسہ کرن والیاں نوں چاہیدا ہے کہ اللہ تے ہی بھروسہ کرن معلوم ہوندا ہے اللہ دے نبیاں نے کدے تے بھروسہ کیتا
اچھا ایمان والیاں دیاں کچھ صفتاں اللہ بیان کردا ہے قرآن کریم دے اندر. فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبہم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون. اللہ فرماندے نے ایمان والے او نے اذا ذکر اللہ وجلت قلوبہم جدو اللہ دا ذکر انہاں دے سامنے کیتا جاندا ہے انہاں دے دل ڈر جاندے نے. وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیاتُهُ زَادَتْهُمْ ایمانا. اللہ والے او نے جنہاں دے سامنے قرآن پڑھیا جائے تے انہاں دا ایمان ہور ود جاندا ہے. تے کون اللہ والے نے وَعَلَىٰ رَبِّهِمْ یَتَوَکَّلُونَ. ایمان والے او نے جڑے بھروسہ کردے نے تے صرف اللہ تے کردے نے. میرے پاک پیغمبر امام الانبیاء حضرت جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان گرامی سن لو. آپ فرماندے نے اللہ ذوالجلال والاکرام نے ایک دن میرے سامنے سارے نبیاں دیاں امتاں پیش کیتیاں خواب دے اندر یا حالت بیداری دے اندر. اللہ وکھا سکتے نے اپنے پیغمبر نو تے جے خواب وچ بھی ویکھیا ہے تے یہ خواب کوئی میرا نہیں یہ خواب کوئی تہاڈا نہیں جڑا صرف خواب ہی ہوئے. یہ خواب اللہ دے نبی دا جڑا خواب بھی اللہ دی وحی ہوندی ہے. فرمایا میرے سامنے سارے نبیاں دیاں امتاں پیش کیتیاں گئیاں. ایک امت میں ویکھی ایڈی بھاری جماعت اینی خلقت اینی مخلوق میں تے پریشان ہو گیا. میں پوچھا جبریل آ مینوں لگدا ہے جویں میری امت ہے. جبریل کہندا نہیں یا رسول اللہ اے موسیٰ کلیم دی امت ہے. آپ فرماندے نے میں ہور زیادہ پریشان ہو گیا بھئی جے موسیٰ کلیم دی امت اینی زیادہ ہے تو پھر میری تے ادوں بھی ود ہوئے گی. فرمایا جبریل کہندا یا رسول اللہ ایک دفعہ اپنے سجے نظر مارو نا. میرے پیغمبر سونے نے فرمایا میں ویکھیا مشرق تے مغرب دے کنارے پور نے اینی امت میری. میں پریشان ہو گیا. اللہ ذوالجلال والاکرام نے میرے چہرے نو پڑھیا. آکھو سبحان اللہ. ماں اپنے پتر دا چہرہ پڑھ دی ہے نا بغیر دسن تو آندی ہے میرے پتر کی ہویا ہی میری یہ دھیے کی پریشانی ہے کی دکھ پہنچے آئی. تو جے ماں پڑھ سکتی ہے تو رب وہ جڑا آپ بنان والا ہے. ماں تے جمن والی ہے نا تے رب پیدا کرن والا ہے خود بنان والا ہے. اوے او والدہ ہے تے او خالق ہے. تے خالق دے رتبے نو تے والدین نہیں نہ پہنچ سکتے. فرمایا ہے میرے پیغمبر اپنی امت نو ویکھ کے پریشان ہو گئے ہو. لو پھر میرے کو ایک خوشخبری سنو. یا اللہ کی حکم ہے. اے میرے نبی سونیاں اے جیڑی تیری امت ہے دے وچوں 70,000 بندہ ایسا ہے جنہوں میں جنت وچ بغیر حساب تو داخل کراں گا. کنے بندے تے ہن میرے مصطفیٰ بھی اللہ نہ لاڈ کرن لگے نے. یا اللہ اے تھوڑے نے کیوں بھائی اے کنوں بندہ آندا ہے جدے تے مان ہوے تے اللہ تے مان کرن والے سب تو ود تے میرے مصطفیٰ نے نا. وہ یہی ہو جائے یار کو لبنا ہے. اللہ اکبر. ہاں ہاں یا اللہ اے 70,000 تھوڑے نے. اے میرے نبی سونیاں پھر 70,000 ہور. یا اللہ اے بھی تھوڑے نے. آکھو جا سبحان اللہ. اے بھی
اے میرے پیغمبر یہ 70,000 جمع 70,000 جنے بنے اس ہر 1000 بندے نال 70,000 ہور بندہ فی 1000 نال 70,000 ہور۔ حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ اپنی تفسیر محمدی دے اندر کیلکولیشن کر کے نا اپنے تجزیے دے مطابق لکھ دینے جنہ جنتیاں نے اللہ دے نبی سونے دی انج کر کے سفارش نال بغیر حساب تو جنت جانا ہے نا، انہاں دی تعداد 4 ارب 90 کروڑ۔ کنی؟ 4 ارب 90 کروڑ۔ اللہ کو سانو بھی اڑا پھسا لے کتے آکھو چا آمین یار۔ یا اللہ اساں بھی جانا ہے، اللہ جمعہ پڑھن ڈے ہاں، تیرے گھر چ بیٹھے ہاں، گناہگار بھی ہاں، خطا کار بھی ہاں، پر اللہ تیری ذات دی قسم ہے تیری توحید وچ کسے نو کدے شریک نہیں کیتا۔ پہلی گل تے اے تے یا اللہ دوجی گل ہے اسی حساب دین جوگے ہی نہیں، نیلاں نیل پٹا نیلاں تے یا اللہ کی کرنا ہی ہے۔ نہ ویخ ساڈیاں تقصیراں نوں، نہ پھول کھدو دیاں لیراں نوں، نہ ویخ ساڈیاں تقصیراں نوں، نہ پھول کھدو دیاں لیراں نوں، پراں کر دے معاف، پراں کر دے معاف فقیراں نوں، ایک خیر دا چٹکا پا دے تو، سائیں وحدت ناد وجا دے تو، دل قدسیاں دے تڑفا دے تو، اللہ تیرے در جے در کوئی ہور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں، تیرے در جے در کوئی ہور نہیں، میریاں منتاں نے تیرے اگے زور نہیں، میری پاپاں دی گٹھڑی پھرول نہیں، ایک نظر حیا دی پا دے تو، اللہ مینوں اس گل تو انکار نہیں، پاپی میرے جیا وچ سنسار نہیں، پر تیرے جیا وی تے کوئی غفار نہیں، جا بخش دیتا ہے فرما دے تو۔ اللہ اکبر۔ تو کی فرمایا میرے مصطفیٰ نے؟ اینیاں لوکاں بغیر حساب دے جنت جانا ہے۔ ایک صحابی اٹھے، انہاں دا نام ہے عکاشہ بن محسن، عکاشہ بن محسن رضی اللہ عنہ۔ یا رسول اللہ میں حساب دین جوگا نہیں جے، دعا کرو اللہ مینوں بھی انہاں وچ ہی شامل کر لوے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے نبی سونے نو عرض کیتی، میرے نبی سونے اسے ویلے اللہ دے حکم نال آکھیا عکاشہ انت منہم، جا تو بھی انہاں وچوں ہی ہے۔ ایک اور صحابی اٹھیا، یا رسول اللہ میرے لیے بھی دعا کرو۔ فرمایا سابقہ کا بہا عکاشہ، عکاشہ نمبر لے گیا، عکاشہ نے پہل کرنی سی، وہ نمبر لے گیا ہے۔ ہن کوشش کرو تے انہاں وچ تسی بھی شامل ہو جاؤ۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ تشریف لے گئے گھر، صحابہ آپس ہن بحث کر رہے ہیں یہ بغیر حساب تو جنت جان والیاں چ خوبیاں کی نے۔ کوئی آندا ہے بہتیاں نمازاں پڑھن والے، کوئی آندا ہے بہتے روزے رکھن والے، کوئی آندا ہے بہتا صدقہ کرن والے، کوئی آندا ہے بہتیاں قرآن دیاں تلاوتاں کرن والے۔ ادھروں استاد محترم دوبارہ آ گئے۔
میرے پیغمبر سونے دوبارہ تشریف لے آئے، فرمایا کی بحث کر دے ہو، کیڑیاں الجھنا چ پے ہو؟ یا رسول اللہ اینیاں جنتیاں دا تسی تذکرہ فرما کے گئے ہو، اسی تے پریشان بیاں تے حیران بیاں، نالے ٹول آ رہے ہیں، انہاں وچ خوبیاں کی ہون گیاں؟ میرے نبی سونے نے فرمایا تسی کیوں ٹول آندے ہو؟ آؤ میں دساں، تسی کیوں پریشان ہوندے ہو؟ آؤ میں دساں۔ فرمایا لا یسترکون، انہاں بغیر حساب تو جنت جان والیاں دی پہلی خوبی ہے وہ دم نہیں کراندے۔ کی آندے؟ وہ ہن دم نجائز ہو گیا ہے؟ کی خیال ہے تہاڈا؟ میں یاد ہے مینوں کافی عرصہ پہلے ایک گل تانوں یہ توجیہ بیان کیتی ہے، پتہ نہیں کسی نے ہن یاد ہے کہ نہیں، کیوں بھی دم نجائز ہو گیا ہے؟ دم نجائز نہیں ہویا، دم خود میرے مصطفیٰ کیتا ہے، دم جبریل نے خود میرے مصطفیٰ نو کیتا ہے، دم خود میرے مصطفیٰ نے اپنے نواسیاں حسن تے حسین نو کیتا ہے، تے دم میرے مصطفیٰ دے دسے نسخے دے مطابق صحابی نے اس بادشاہ سپ لڑے والے نو کیتا ہے، لہذا دم نجائز ایک ہی ہے پھر کہ بغیر حساب تو جنت او جان گے جڑے دم نہیں کراندے۔ یہ دا مطلب ہے وے کرا لین تے گناہ نہیں، لیکن اگر نہیں کرواندے تے اے اعلیٰ تقوی دی گل ہے، اگر کروا لیندے نے تے انہاں کو ہنیر نہیں ماریا، دم کرایا ہے۔ پر دم کرن والا بھی کوئی دم کرن والا ہووے، یک دم کرن والا نہ ہو، کی آندے تے نہ ہی ناکے چ دم کرن والا ہو۔ اللہ اکبر۔ خیر اے بحث لممی ہے، ٹائم ساڈا مکدا ہے پیا۔ دم نہیں کراندے، جے کرا لین تے گناہ نہیں، اعلیٰ درجے دے تقوی دی گل لے وے کہ نہ دم کروان۔ اللہ اکبر۔ پھر فرمایا لا یتطیرون، او بد شگونی بھی نہیں لیندے جی فلانا مہینہ منحوس ہے، فلانا دن منحوس ہے، فلانی تھاں منحوس ہے، بد شگونی نہیں لیندے، دم بھی نہیں کراندے۔ والا ربہم یتوکلون، اونا دی تیسری خوبی ہے وے بھروسہ کر دینے تے اپنے رب تے کر دینے۔ معلوم ہوندہ ہے جڑا بھروسہ اللہ تے کرے وہ تے بغیر حساب تو جنت جائے گا۔ کیوں بھائی؟ جڑا بھروسہ اللہ تے کرے، توکل اللہ دی ذات تے کرے، اللہ اکبر، او میرے نبی سونے دے فرمان دے مطابق بغیر حساب تو اللہ ذوالجلال والاکرام دے جنت داخل ہوئے گا۔ اللہ ذوالجلال تو دعا ہے اللہ سانو بھی انہاں لوکاں میں شامل فرما دے، اللہ ساڑھے سارے بگڑے کام سوار دے۔ اللہ ساڑھا تیرے تے ہی بھروسہ ہے، تیرے تے ہی توکل ہے، اللہ تیرے تے ساڑیاں ساریاں ڈوراں نے۔ یا اللہ اسی تے کچھ کرن جوگے نہیں، یا اللہ ساڑھے دین دنیا دے سارے مسئلے آپ ہی حل فرما دے۔ اللہ قرآن و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر عمل پیرا ہون دی توفیق عطا فرما۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔